اللہ دا قرآن اعلان پیا فرماندا ہے فرمایا وللہ العزت ماں نے پتر جمع ہی نہیں ہے جڑا سنیا نال ودھ کے اللہ دا قرآن پڑھے لو قرآن بھی سنو تو پھر اتو شیر والا بھی تڑکا لا قرآن پڑھنا ساڈا شوق ہے تے شیر پڑھنا اے ذوق ہے یہ دوویں کام بھی سنی بڑے چج نال کر دے اللہ دا قرآن اعلان پیا فرماندا ہے فرمایا وللہ العزت ولرسولہ ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون فرمایا وللہ العزت عزت اللہ کے لیے ہے عزت اللہ کے لیے وللہ العزت فرمایا وللہ العزت ولرسولہ فرمایا وللہ العزت عزت اللہ کی عزت والا کون ہے بھائی مڑ بولیا جی اللہ عزت والا قرآن اسی منی بیٹھے ہیں اللہ عزت والا میرے رب دی عزت رنگی کسی دی عزت کوئی نہیں ان دی شان رنگی شان کوئی نہیں ان دے رتبے رنگا رتبہ کوئی نہیں ان دے مقام رنگا مقام او وحدہ لا شریک ہے اس دا شریک ہے ہی تے اس دے نال شریک ٹھراون والا دائرے ایمان تو خارج ہے او کافر ہے فرمایا وللہ العزت والی رسول ہی فرمایا اللہ بھی عزت والا اے قرآن ہور کون عزت والا ہے فرمایا وللہ العزت والی رسول ہی عزت والا اور کون عزت والا فرمایا وللہ العزت ولرسول فرمایا ولکن المنافقین ولکن المنافقین لا یعلمون انہاں دی عزت نہیں مندے تے کون نہیں مندے واہ بھائی واہ
تم تو قرآن کا ترجمہ بھی آ گیا، یہاں کی عزت نہیں منتے تو کون نہیں منتے؟ ولكن المنافقين لا يعلمون، ان کی عزت نہیں جانتے تو منافق نہیں جانتے۔ ہن کوئی ناراض نہ ہوے تے رسے بھی نہ، منافق دی بھاوے مننی ہوئی ہوے تے بھاوے دھنی جڈی ہو، ایک کافر نالو بیڑا ہے۔ ا مولوی صاحبان بیٹھے نے پوچھ لے یار، کافر تو وہ ہے نا جن دا کفر سارے دے سامنے بھی بتاں دی پوجا کردا ہے، سانو یہ نقصان دے گا تو اسی بھی چوکس رہاں گے کہ دین مصطفیٰ تے حملہ کرے گا، تو جڑا منافق ہے ان دا اتو اور جٹ کی زبان چ نہ دس دیا تاکہ ہر جٹ نو سمجھ آ جائے، اتو ہور تے ڈڈو ان دی اندر والی ویرنگ سڑی پھردی اس اتو ہور تے وچو 18 نمبر، کیونکہ ہن دو نمبر والا سسٹم ہی موک گیا کیونکہ تبدیلی ہے، ہن ڈائریکٹ 18 ہوئے پھر دے۔ ہائے ہائے ہائے، یہ جتنا منافقین نے نقصان دیتا نا اتنا کسی نے دیتا، کیونکہ انہاں دی لباس بھی ساڈے رنگا، پگڑی بھی پائی ہوئی، ٹوپی بھی پائی ہوئی، دستار بھی بننی ہوئی، جملا جبا بھی لمبا پایا ہویا، کپڑے بھی ساڈے رنگے، سارا کچھ ساڈے رنگا، پر پتہ اس لے لگدا ہے جس لے حضور دی عزت تے آ کے ڈنڈی مار جاندا ہے، پتہ اس لے لگدا ہے کہ جتھے اہل بیت دی عزت دی واری آ جائے پھر زبانہ خشک ہو جاندیاں، پتہ اس لے لگدا ہے کہ جس لے صحابہ مصطفیٰ دی واری آ جائے، عزت دی واری آ جائے، ڈنڈی مار جاندے۔ سنیو اپنی قسمت تے ناز کرو، تواڈے کولو ڈنڈی نہیں بجدی، تواڈے کولو ڈنڈی نہیں بجدی، اللہ دی شان دی واری آئے، بس شاباش، اللہ دی عزت دی واری آ جائے، سنی بیان کردا ہے اپنے رب دی شان، سنی بیان کردا ہے یارو میں اس رب دی عظمت کیوں نہ بیان کراں، شان کیوں نہ بیان کراں، جس دی عزت تباہ وحوالا کل شیء قدیر۔ قرآن سن کے جن دا سینہ ٹھہرا ہے اس بارے تبارک الذی بیدہ الملک، قرآن سنو تے رات دے ایک بجے جس لئے نیند آوے تو قرآن سن دے پے ہو، اللہ اس قرآن دے صدقے تواڈیاں مصیبتاں دور کر دے، اللہ اس قرآن دے صدقے تواڈے دکھ دور کرے، اور اللہ اس قرآن دے صدقے آن والیاں بیماریاں دور کرے۔ میرے رب دی عظمت تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ برکت والی ذات، عزت والی ذات، شان والی ذات، اور وہ ہر شے تے قادر ہے۔ اس ذات دے سامنے کوئی برابری کرن والا ہوے گا وہ مولوی ہوے یا پیر ہوے، اس رب دی نال شریک ٹھہران والا کوئی مولوی ہوے، پیر ہوے، کوئی مرید ہوے، کوئی جج ہوے، وہ دار ایمان تو خارج ہے۔ بے شک سنی کا عقیدہ یہ ہے، عقیدہ اہل سنت ہے کہ رب دے اسی شریک نہیں کسے نوں، بے شک سبحان اللہ۔ پھر سنو قرآن، سبحان اللہ،
ایک واری ہو راک دیو میرے رب دی عظمت تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. دوسری جگہ تے قرآن بولیا ہو اللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادت ہو الرحمن الرحیم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله اما یشرکو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. هو اللہ الذی لا الہ الا عالم الغیب والشہادت والرحمن الرحیم واللہ الذی لا الہ الا هو المالک القدوس السلام المؤمن المهیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ عما یشرکون. یشرک رب تو علاوہ کسے نو سجدہ جائز نہیں. کائنات دا سب تو بڑا بلزم دربار جے حضور دا. اللہ دی قسم چوکے آخنا اے ریکارڈ ہو رہی ہے اور پوری دنیا جائے گی، سنی حضور دے دربار نو بھی سجدہ نہیں کر دے. باقی دربار تو تھلے نا، کائنات دے جڑے بھی دربار نے باقی حضور تو تھلے. اسی حضور دے دربار نو بھی سجدہ، یہ عقیدہ اہل سنت ہے. ہاں بھائی باسیاں نہ لاؤ بھائی، آ منہ پٹ دین جی میں مینو کھان دے ببو بنے بیٹھے نے. مینو موضوع ہی تھوڑا جہا جا دیتا نے چاہ تو میں ہوں اپڑا آنا بننے تے میڑ مائی آ جائے، گھبراؤ نہیں. ہاں بالکل باسیاں لین دین جی میں اڑاپ کر دین، کوئی ماڑے دل لڑا بھی اگو بیٹھا ہوں دا نا واسطہ خدا دا جی. ابھی جی میں ہوں تسی ایمیں کر دے ہو بھلا کلا جڑا شیشے چ کھلو کے ایویں کری نہ تیرے آدھے بکاٹ نکل جا سنگیا کی شے وچوں نکلی کھڑی. میں تے بندہ امید ہے کہ میں ہن بھاوے 5 گھنٹے تقریر کراں بس ہی نہیں لئی دے تانوں اللہ بنا نہیں بندہ. مینوں پتہ او کتے بیٹھا ہے، ہاں منہ میرا کدھرے او بیٹھا کدھرے ہور دے. اے سیانے بندے دی نشانی ہوندی او پیچھے بھی ویکھدا ہے بھئی اگلیاں نوں شک نہ ہووے بھی او میں ہاں. اج ہن باسی لئی تے میں مڑ کپڑیاں دا رنگ بھی دس دسنا بھی اوتھے بیٹھے نے. اللہ اکبر. کائنات کا سب سے بڑا دربار محمد مصطفیٰ کا ہے. رسول اکرم کے دربار کو بھی ہم سجدہ نہیں کرتے. کائنات دا سب تو بڑا دربار جے حضور دا تے اسی اونوں سجدہ نہیں کردے تے سچی دسیا جے اسی بابے فرید نوں کردے داتا علی اجمیری نوں کر رہے پیر مہر علی دے دربار نوں کر رہے شیرن پاک. تے جی اگر کوئی جاہل جا کے متھا ٹیکدا ہے اوندا علاج ساڈے کول تے کوئی نہیں، کوئی ساڈے کول آ کے پوچھے نا بھی کیا درباراں نوں سجدہ جائے نہیں جائے. سجدہ اگر جائز ہوندا نا